محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713, محمد عثمان 030061711415. اور ماشاءاللہ شہر سیالکوٹ نہیں یا رستے جے نہیں ایتھے بیٹھک چ بیٹھے تو ہے ان پروگرام نو مختصر انشاءاللہ کریں گے بغیر کسی ہیل حجت تو انشاءاللہ مہمانہ دے ہی خطابات ہون گے اور پروگرام نو اسی جلدی انشاءاللہ کلوز کریں گے. تو جرنیل اہل حدیث حضرت مولانا سید سبطین شاہ نقوی حافظہ اللہ تشریف لے آئے نے اور میں بہلولے تو ساڑھے عظیم خطیب مرکزی جمعیت اہل حدیث تحصیل سیالکوٹ دے حافظ عدیل صاحب اور انہاں دے رفقان و خوش آمدید کہنا وا. اسی طرح امیر جماعت مراکی وال ملک عبدالقدوس صاحب اور دیگر رفقان میں خوش آمدید کہنا وا. قاری لیاقت علی باجوہ صاحب، قاری عبدالوحید صاحب ہمو گکھڑ والے اور چودھری محمد اشرف صاحب گڑی گوندل والے اور دیگر جنہیں رفقا جتو جتو آئے نے میں دعا کرنا وا اللہ اینی سردی اندر آئے نے، اللہ اینی مشقت نہ لائے نے، اللہ دنیا دے بھی معاملات دے اندر آسانی فرما اور آخرت دے معاملات اندر بھی انہا سب نو کامیاب فرما. اور میں بھائی راشد صاحب جو کہ آج دے اس پروگرام دے میزبان نے انہاں نو اور انہاں دی ساری ٹیم نو مبارکباد دینا وا کہ انہاں اینی سردی اندر کہ جدو کوئی پروگرام دا نا سن کے گھبراندا ہے کہ اینی ٹھنڈ اندر کون آئے گا، انہاں پروگرام رکھیا. اللہ نے انہاں دی محنت خدا پھل دیتا ہے کہ ساتھی آئے نے. اللہ انہاں سب دی محنت قبول فرمائے، دنیا چ بھی عزت عطا فرمائے اور آخرت دے اندر بھی عزت عطا فرمائے. اور پچھلے سال جدوں یہ پروگرام ہویا سی مسجد نہیں سی، ہن اللہ دے فضل و کرم نال مسجد بن کے چھوٹی ہو گئی ہے، ہن وسیع ہو رہی ہے. اور انشاءاللہ آئندہ پروگرام اسی کوشش کریں کہ مسجد دے اندر ہی کریے. جنہ ساتھیاں تعاون کیتا ہے مسجد دی تعمیر اندر اور جننے ہی مسجد دے معاملات دے اندر جڑے وے ساتھی تے چل رہے ہیں، اللہ سب دی محنتاں قبول فرمائے. اور جدوں مسجد بن جائے نا تے ایک گل تے شیطان آندا ہن نہ بنا ہی لئیے ہن لڑائی پاؤ تے دعا کرو اللہ انہاں نو متحد بھی فرمائے، شیطان دے شر تو دور بھی فرمائے. ہن انہاں تے حملے شیطان دے ہونے نے، ہن انہاں دی بہادری تے انہاں کیویں اس حملے تو بچنا ہے. تو میں سارے ساتھیاں اگے درخواست کراں گا دعا کرو اللہ ایتھوں دے سارے نوجواناں نو جننے بھی نے اللہ انہاں نو متحد فرمائے. کہہ دو آمین. اور اللہ انہاں نو دین دا کم جڑا وے مل کے جس طرح پہلا کردے سن اسی طرح جڑا وے تا زندگی کرن دی توفیق عطا فرمائے. بلا تخیر محقق اہل حدیث اور مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حافظہ اللہ خطیب اعظم لاہور. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی. آواز دا ذرا چھنکار کٹایا جی. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. رسولا یتلو علیکم آیات اللہ مبینات لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور. اللہ دے بھیجے ہوئے ایک رسول صلی اللہ علیہ وسلم جو تواڈے سامنے اللہ دے واضح احکام بیان کر دینے تاکہ جڑے لوگی ایمان لے آئے اور اعمال صالحہ کیتے انہاں لوگاں نو
جہالت دے اندھیریاں چو کڈ کے اسلام دی روشنی وال لے آن۔ معزز سامعین حضرات، 28واں پارہ سورہ طلاق دی ایک آیت دا ایک حصہ ترجمہ سمیت میں تساں حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتا ہے۔ اس آیہ کریمہ اندر رب العالمین احکم الحاکمین نے حضرت صلی اللہ علیہ وسلم دی بعثت دا آمد دا مقصد بیان فرمایا ہے کہ آپ دے دنیا تے آندہ آپ دی بعثت دا اے مقصد ہے لوگاں نو شرک و جہالت دے اندھیریاں چو کڈ کے اسلام دی روشنی وال لیان۔ جیڑا آدمی کلمہ پڑھ کے پھر شرک و جہالت دے اندھیریاں چ روے، انہوں کلمہ پڑھن دا فائدہ کی ہویا؟ انہیں آپ دی آمد دا مقصد پورا کی کیتا۔ نعرے تسی مارنے ہیں نا، آمد مصطفیٰ مرحبا مرحبا۔ مرحبا عربی زبان دا لفظ ہے، کدی اتنے غور بھی کیتا جیسی کی کہہ رہے ہیں؟ پنجابی میں دا ترجمہ انج کر لو، جدوں کوئی مہمان آئے جنہوں تسی دلوں بجانو چاہو، تسی کہہ دیو بسم اللہ جی آیا نو۔ اردو کہہ دیو خوش آمدید، انگلش میں موسٹ ویلکم، ویلکم، موسٹ ویلکم، پشتو وچ بخیر راغلے، بخیر راغلے وغیرہ۔ یعنی اساں تانوں دلوں بجانو قبول کیتا ہے، دلوں چاہنے بھی ہاں تے جو کہو گے وہ مننے بھی ہاں۔ اے وے آمد مصطفیٰ مرحبا۔ میں کسی نو نعرے تو روکدا نہیں، بس اتنا ہی نہیں جو لوڑ پے گی، میں نعرے تو روکدا نہیں، لیکن میں عرض کراں گا بھائیو نعرہ مارو پر انہوں عملی جامہ پہناؤ، جھوٹا نعرہ نہ ہوئے۔ نبی علیہ السلام نو جے کیا جنا مرحبا سونے دا دنیا تے آنا سا دلوں بجانو قبول کیتا، تے پھر انہوں عملی جامہ پہناؤ، جتھے حضور ٹورن ٹورو جتھوں موڑن آواز نہیں آئی۔ جڑا میں سوال کراں او دا جواب تسی ضرور دینا ہے۔ اللہ دی تسبیحات تکبیرات او تسی جویں جویں توفیق ہوئے اپنی مرضی نال کہہ لے آجے، لیکن جڑا میں سوال کراں او دا جواب تساں ساریاں دینا ہے۔ اے تے جلسہ عام ہے نا، جمعہ دا خطبہ ہوئے، خطیب کوئی سوال کرے تے مقتدی نو اوتھے بھی جواب دینا جائز ہے۔ یہ تے عام جلسہ ہے، تو اس واسطے جڑا سوال کراں ذرا جواب عنایت فرماندے جایا جے۔ پیارے ہو، نبی علیہ السلام تو پہلا اتنی جہالت جناب صائب بن ابی صائب رضی اللہ تعالی عنہ یہ بیان کر دینے، سنت دارمی دی پہلی جلد تے پہلے باب دے اندر ہے۔ آپ فرما دینے مینوں میرے کروالیوں نے 2 پیالے دیتے نے، ایک پیالے دے اندر دونا پیالے دے اندر دودھ دیتے ہوتے مکھن دے پیڑے نے، مینوں کہہ دینے صاحب جا اصاف تے وہ یہ شور کٹاؤ، شور نہیں میرے کو بولیا نہیں جاندہ شور چ،
آواز ذرا بریک رکھیا جے، بھاری بڑی آواز، میری اپنی آواز بڑی بھاری ہے تے شور ذرا تھوڑی مہربانی ذرا کٹایا جے، اللہ تھوڑا بھلا کرے۔ ہاں جی ذرا توجہ، آپ فرماندے نے اصاف تے نیلا تے مینوں میرے گھر والے کہندے نے چڑھاوا چڑھیا۔ اصاف تے نیلا کی نے حضرت امام بیقی رحمت اللہ علیہ نے دلائل النبوہ اندر نقل کیتا۔ اصاف ایک مرد نائلہ عورت، انہاں دے آپس اندر غلط تعلق قائم ہوئے، انہاں نے بیت اللہ دے اندر داخل ہو کے کھے کھادی بدکاری کی تھی۔ اللہ نے انہاں تے غصہ آیا، اللہ نے انہاں نو پتھر بنا دا، تو انہاں لوگاں نے انہاں دونوں دے بت بیت اللہ چو کڈے تے بیت اللہ دے دروازے دے سجے تے کھبے رکھ دیتے نے، تاکہ مقامی لوگی دے بارو آن والے لوگی انہاں دا انجام دیکھن گے، اور ایندہ تو کسے نو بیت اللہ دی توہین کرن دی جرت جسارت نہیں ہوئے گی۔ اور بات را توجہ فرمان دے ڈایا جے، آخر کر حضرت صاحب بن صاحب فرمان دے نے، اور میں انہاں دونا بتاں تے چڑھاوا چڑھان جا رہے ہیں، کیونکہ جویں جویں اگر نسلیں بدیاں نا، ہولی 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 وقت آ گیا کہ شیطان نے نہ دے دلان دے اندر ایک خیالات پیدا کیتے، وہ عام بندیاں دیاں مورتیاں نہیں جے، یہ بڑے خاص پہنچے جے۔ وہ تو انہوں نہیں پتا اللہ نے نو اپنے گھر دے پہرے دار بناتا ہے، ایک سجے وے ایک کھبے وے۔ شرک دا ستیہ ناش ہو جائے، جہالت دا بیڑا غرق ہو جائے، جنہ دے اتے رب دا کہر نازل ہویا، انہاں نو لوگاں نے معبود بنا لیا، پوجا شروع کر دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور بات دے توجہ فرماندے ڈایا جے، فرماندے نے میں دودھ دے پیالے لے کے ٹر پیاں تے رستے دے اندر میرے دل اندر خیال آیا، دودھ پی لینا، مکھن کھا لینا، گھر جا کے کمانگا چڑھاوا چاڑھ آیا۔ ایک وچوں ڈر پیدا ہویا، وہ ڈر کیڑا سی؟ پی کے تے ویکھ، ویکھی بابیاں تینوں گھر بھی نہیں پہنچن دینا، انہیں پھڑ لینے تینوں نہیں۔ اور اے ڈر ما فوق الاسباب، ایک ہندہ ہے سبب، مثلا ایک بندہ ہے وہ دے ہاتھ اندر خنجر ہے، تلوار ہے، گن ہے، کاڈو جو آئی مار دیوں گا، اے ڈر جڑا ہے نا، اے دل وچ آ جانا، فطرت شرک نہیں، اے آ سکتا ہے۔ ایک ڈر ہے کہ جنہوں تسی اپنے ہاتھاں دے نال خالی دامن انہوں کفنا کے تے قبر دے اندر دفن کر آئے ہو، ہن بعد دے اندر او دے تو ڈر دے آ رہنا۔ تو انہوں بھی پتہ ہے خالی ہتھی دفنا کے آئے ہیں تے روح بھی بزرگاں دی قبر کوئی نہیں، جے مومن ہے تے نبی علیہ السلام نے فرمایا قیامت تک کو دی روح جنت میں چلی جاندی ہے، نو قبر میں سلاتا جاندہ ہے، آخرت دی زندگی، دنیا دی زندگی مردہ، آخرت دی زندگی سو گیا۔ سوالہ دے جواب تو بعد روح چلی گی جنت میں، تے جے مجرم ہے او دی روح چلی گی جہنم دے طبقے آویہ چھے، ہون قبر اندر روح بھی نہیں، جڑے نیک لوکی نے ستے نے آخرت دی زندگی، تے دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی ستا۔ کو گل دی سمجھ آ رہی نے؟ جڑے قبر میں نیک لوکی نے، دنیا دی زندگی مردہ، امواتن غیرو احیاء، ان قرآن کہہ رہا میں نہیں کہہ رہا، مردے نے، زندہ نہیں۔ دنیا دی زندگی مردے، آخرت دی زندگی سو گئے، روح نکل گئی، کیونکہ ستے دی روح قرآن کے اندر نکل جاندی ہے۔ سورہ زمر آیت نمبر 42 پڑھ کے دیکھ لو، روح نکلی جنت میں چلی گئی،
ہن قبر دے اندر جڑے نیک لوگی نے انہاں دیاں تے روحاں وی قبر دے اندر نہیں، روحاں وی قبر دے اندر نہیں۔ ہن انہاں تو ڈر کا ذرا توجہ فرما دے رہا جے۔ ہن اگر کو بندہ انہاں تو ڈردا ہے جے میں بزرگاں دے او رستے بکرا لے کے نہ گیا نہ آئی ویکھی باقی طرح ساریاں بکریاں بابے راہ مار دینیاں نے، تو ایت کا نہاں دیں 11ویں دا ختم ویکھی تیرے مجھ دے تھانوی خراب ہو جانے نے، توڑے کے ہوش کیڑے پہ جانے نے۔ اور لوگو کدی سوچیا تے کرو اہل حدیث بھی تے اسے معاشرے دا حصہ نے، اسی ریدوان دے ختم کیونکہ شریعت تو ثابت نہیں 11ویں دا ختم، ساڑیاں مجھا دے تھان تے نہیں خراب ہوندے نہ ساڑے کے ہوش کیڑے پہندے نے کہ وہ بھی چنگا پلا تھان بھی چنگے پلے۔ اور پراؤ سوچو تے صحیح، اے جنہ عقیدہ کمزور کر لو اتنی جنات شیاطین و شرارتاں کر دینے، وہ شرارتاں کر دینے لوگاں دے اعتقاد خراب کرن واسطے۔ اور باترہ توجہ فرما دینا آجے حضرت صاحب بن نبی صاحب فرما دینے میرے دل دے اندر انہا بتاں دا ڈر پیدا ہو گیا کہ بابیاں نے کرنی جان دینا۔ آخر میں دودھ دے پیالے لگے انہا بتاں تک پہنچے آتے جا کے میں چڑھاوا چاڑیا، میرے ویندیاں کتا آیا دودھ پی گیا مکھن کھا گیا۔ میں کیا ہوئے اللہ دیا بندے میں ڈرنا سے پیانا تو جڑے کتے تو اپنا حصہ نہیں بچا سکے تینوں نہ کی کہنا صحیح کہیں دینے جے نہیں گل ہون رہی سوچن دے ہاں تے کتے نے کھا پی کے تے چکی لاتے منہ تے پیشاب کر دیتا تے مینوں تے بڑی نفرت ہوئی۔ میں کیا لے ہن میں گھر جا کے دسنا تے انہاں بھی توبہ کرنی ہاں، لیکن جہالت دا بیڑا گرک ہو جائے۔ جدوں میں گیا کہ دسیا کہیں دینے صاحب ہیں یہ تو آپ ویکھیا ہے آپ ویکھیا بلے بلے بڑی بزرگاں دی کرامت ہے، کتے بھی منہ توڑ رہے نے۔ جہالت دا ستیاناس ہو جائے، جہالت انسان دی عقل تے پردہ پا دیندی ہے۔ ایہو جیاں چیزاں تو نفرت ادوں ہوندی ہے جدوں اللہ دماغ میں توحید دی روشنی لے آئے، اسلام دی روشنی لے آئے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تو بادرہ توجہ فرمایا جے حضرت صاحب نبی صاحب رضی اللہ تعالیٰ عنہ اور اے جڑی بات بیان کر دینے میں بتاں تے چڑھاوا چاڑ کے آیا اور جہالت نے اینا لوکاں دے دماغاں نو چکڑیا۔ بت ہندا کیے نبی پاک علیہ السلام تو پہلے لوکی بتاں دی پوجا کریا کر دے۔ بت کی ہندا ہے بت کہندے نے مورتی نو، او مورتی پتھر دیئے لکڑ دیئے پتل دیئے تانبے دیئے یا کاغذ دیئے، مورتی بوتے مورتی پاویں عالم دیئے پاویں صحابی دیئے تابی دیئے حتیٰ کہ نبی دی مورتی دیئے تے او بھی بوتے۔ لیکن ایدی میرے خط تو انہوں گل دی سمجھ نہیں آئی، مورتی پاویں کسے نبی دی ولی دیئے او آواز نہیں آئی، او کیے بوتے۔ اے ہوئی کئیاں پر ایک کھا پہ گیا ہے۔ او نہیں جی نہیں ولیاں دیاں مورتیاں تے نہ بوتوں دیاں۔ اب آگے چل کے لگا گل کرنا، ذرا توجہ فرمایا جے میرے پیارے دوستاں تے ویرہ تو غصہ نہیں کرنا، پہلا بیان توجہ نہ سن لوی بیان سن لوی اس تو بعد جے ترم پلیکھا پلوکھا ہوئے تے سوال سول کر لیں کھلے دل تو ساڑا پرہاں ہے کرما گوئے اسی ایڈی دوروں سونیا تیرے پینڈ میں لڑائی پوان نہیں آئے، تینو اللہ دا دین سمجھانا آئے، دین سمجھ اللہ دا۔ لو ذرا باتیں غور کر دینا آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سونے پیغمبر تو پہلے بلکہ آپ دے زمانے دے اندر جنہ لوکاں نے کلمہ نہیں پڑھیا بتاں دی پوجا پہ کر دینے اور بت پاویں نبی دی مورتی ہے بوتے۔ صحیح بخاری کتاب المغازی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرما دینے جدوں مکہ مکرمہ فتح ہویا میرے پیغمبر
پیغمبر نے بیت اللہ دی چابی منگوائی، بیت اللہ دا دروازہ کھولیا، ویکھیا بیت اللہ دے اندر بت بڑے نے، میرے پیغمبر فرماندے نے میں بیت اللہ دے اندر داخل نہیں ہونا جب تک بیت اللہ نو بتاں تو صاف نہ کر دیتا گیا۔ صحابہ نے بت سارے باہر کڈے، پھر میرے پیغمبر بیت اللہ دے اندر گئے۔ یہ صحیح بخاری ہے، تے آج جڑی گل مشہور ہوئی ہے، نبی علیہ السلام اندر گئے، بت تو چیسن ہاتھ نہ پہنچیا، اے علی تو تھلے بہ میں تیرے موڈیاں تے چڑھا، علی پار چک نہ سکے، اچھا علی میں بہنا تو میرے کندیاں تے چڑھ بت لا، بت تے سارے کٹ دیتے صحابہ نے باہر، تے نبی پاک اندر آئے ہی ادوں جدو بیت اللہ صاف ہونو کیڑا بت رہ گیا ہے جڑا حضرت علی نے آپ دے کندیاں تے چڑھ کے لایا ہے، وہ جڑا کو رہ گیا میں نے بھی کتے دس دیا جتے کلو روایت لب جے تھے فتح مکہ دے موقع تھے۔ ہاں جڑے بت باہر سن بیت اللہ دے 360 لٹکائے دیواراں نال، کچھ اندر سن کچھ باہر سن، جڑیاں باہر نکلی کے بتیاں لٹکائیاں سن، انہاں نو نبی علیہ السلام نے چھڑی پھڑی، جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔ آپ پڑھ دے جاندے نے، چھڑی لاندے جاندے نے، بت مودڑے منہ ڈگ دے جاندے نے۔ فتح مکہ دے موقع دے اور ذرا بات توجہ فرما دے ڈایا جے، جدو میرے پیارے نبی دے صحابہ نے بتانو باہر کڑیا، انہاں دے وچوں دو مورتیاں نکلیاں نے، ایک مورتی جناب ابراہیم خلیل الرحمان دی مورتی ہے، ایک مورتی حضرت اسماعیل ذبیح اللہ دی ہے۔ انہاں دے ہاتھے اندر انہاں مشرکین مکہ نے مورتیاں بنائیاں، انہاں دے ہتھاں دے اندر ازلام دے تیر پھڑا دیتے نے، قسمتاں بجن والے۔ میرے پیغمبر فرماندے نے قاتلہم اللہ، اللہ انہاں لوکاں نو خرق کرے جنہاں لوکاں نے ابراہیم تے اسماعیل دے ہتھاں دے اندر قسمتاں بجن والے تیر پھڑا دیتے نے، اور لوکاں نو شو کر دیتا ہے ابراہیم تے اسماعیل لوکاں دیاں قسمتاں بجیا کر دے سان، یعنی دسنا کی جانا وا میرے پیغمبر نے حضرت ابراہیم تے حضرت اسماعیل دیا مورتیاں بھی باہر کٹ کے تڑوا دیتیاں نے۔ او بھائی مورتی پاویں نبی دیئے او بھی بتے تے بتاں دی تعظیم جائز نہیں۔ بت مورتی بتے پاویں میری ہے پاویں تہاڈی ہے، مورتی بتے بتے مورتی۔ اور ذرا بات دے توجہ فرما دینا آجے میرے دوستہ تے وینا مورتی دی بات ہو رہی ہے، مورتی دی۔ اور ہندوان دے کئی تساں تہوار مذہبی دیکھے نے، ہندو اپنیاں مورتیاں مذہبی پیشواواں دیاں مورتیاں دے سامنے آندے نے، وڈے وڈے بت نے یا چھوٹے بت نے، انہاں دے سامنے ہندو آیا اپنے ہاتھاں نو جوڑیا تے اتے سر چکا دیتا ہے۔ سارے مسلمانہ کیا ویہو بڑا مشرک بھئی مانی بت اگے چکن دے آئی، بت اگے سجدہ کرن دے آئی۔ سارے مسلمانہ ہندو دے ہوتے اعتراضات کیتے نے، لیکن ادھر کیے مسلمان دے کر مسلمان دے مسلمان کلمہ پڑھنے والے دے کر اس کلمہ پڑھنے والے مرشد اے دے مرشد دی مورتی ہے او دے ہوتے نے سیری دے اندر مڑا کے اپنی بیٹھک اپنی دکان اپنے مقام تے نے ٹنگیے او دے تے پھلا دے ہار بھی پا دیتے نے۔ اور مسلمان بھی اٹھیا انہیں بھی اپنے ہاتھ جوڑے نے تے ہوتے سر چکا دیتا مورتی دے سامنے۔ مسلمانہ تو کی کر رہے ہیں؟ اے میں سلام پیا کرنا ماں، اور مسلمانہ کبھی غور تے کرنا ہندو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے تے سر چکاوے، تو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی دے سامنے ہاتھ جوڑے تے سر چکائے، تیرا تے ہندو دا فرق رہ کی گیا؟ میرے نبی تے فرق پان آئے، تو کی میرے نبی نو مرحبا دا نعرہ مار کے ثابت کیتا ہے؟
میرے نبی تے فرق پان آئے کہاں لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ۔ رب العالمین فرماندے نے میرے پیغمبر تے فرق پان آئے نے فرق تاکہ لوکانو شرک و جہالت دین دے رہیاں چو کٹ کے تے اسلام دی روشنی والے آن اور بات نہ توجہ فرماندے نہ آجے گل ہو رہی ہے مورتیاں دی آج ساڑے پاکستان اندر نا بتھیرے ہندو نے سیال کو شہر چندوان دے کرنے کئی اب سندھ لگے جاؤ بڑے پنڈا دے پنڈ ہندوان دے باول پور یزمان لگے جاؤ دکانہ نے بڑیاں ہندوان دیاں اتھے جا کے تو انہیں ایک چیز نظر آئے گی ہندوان نے بڑے بڑے بوت اپنے مندران دے اندر رکھے نے لیکن چھوٹے چھوٹے بوتو نانے چاندی دے پتل دے تانبے دے اس طرح لکڑی دے بوت بنا کے چھوٹے چھوٹے اپنیاں دکانہ تے رکھے نے مکانہ تے رکھے نے فیکٹریاں تے رکھے نے انہوں نے پوچھو یہ کیوں رکھے نے وہ کہن گے ساڑے مذہبی پیشواواں دیاں مورتیاں نے جتھے ہون اوتھے برکتاں نازل خودیاں نے مسلمان بھی نظر آیا انہیں آ جا کے جسیال کوٹوں یا انہیں ایک کسے قصبے تو کلنڈر لے اندہ او دے اتے مورتیاں پہیاں نے کہا دیاں آقاماں والی سرکارے آقوتیاں والی سرکارے آغوث پاک نے داتا صاحب نے فلانے نے مورتیاں نے او پائیے کر رکھیاں نہیں کیوں رکھیاں نہیں تینوں نہیں پتا کہ نبی علیہ السلام دی حدیث ہے جس گھر وچ تصویر ہوئے رحمت دا فرشتہ آندہ نہیں یہ نبی علیہ السلام دی حدیث ہے تے تو تصویران تے مورتیاں کٹ ٹنگیاں اور مولوی صاحب گل کرنا نہیں کرو اے کوئی عام تصویران نے اے کوئی عام مورتیاں نے یہ تے بابیاں دیاں مورتیاں نے فلانی سرکار ہے اے مورتیاں نار او نہیں یہ تے جتھے ہونو تیری زکی نہیں موقعہ ہندو بھی اپنے مذہبی پیشوا دی مورتی گھر وچ رکھے کہ مورتی دی وجہ تو رزق آئے گا بت دی وجہ تو رزق آئے گا تو بھی بابیاں دی مورتی کر رکھے کہ بت دی وجہ تو رزق آئے گا تیرا تے ہندو دا فرق کی رہے بس میں نے فرق کٹ کے داستے جی اے ہو کو نہیں کرنا سی تے کلمہ کیوں پڑھیا اور پائیوں کو سمجھ آ رہی گال دی کلمہ تے پڑھیا سی فرق پان شراب دی بوتل او دے وے شراب ہے تو اڑے جو کہیں توجہ نہیں میرے سردی میں بھی بڑی لگن ڈائی ہے اللہ اکبر پر پاج دیاں وہاں نہیں کو جیا شراب دی بوتل ہے او دے وے شراب پری ہے او دے اتو لیبل لاؤ نا اوڑا اتو سٹیکر لگ گیا لیبل شراب دا لا کے نا اتے روح افزا دا لیبل لا دیو ہون روح افزا بن جائے گی نا وہ شراب ہیں لے اتے لکھیا اللہ دے بندیو تو نہیں پتا اتے لیبل لا دئیے بوتل تے روح افزا ہون شراب جڑی جائز ہو گئی نا یار تو سمجھ ہی نہیں ہون رہی وہ جائز ہو گئی اللہ دے بندے اتے لیبل بدل دیتا ہے اور پہلوں سی لیبل کافر تے کلمہ پڑھ کے لیبل لگ گیا مسلمان دا تے ویچ اوہی بہت پرستی اور کلمہ تینوں پاک کر دے گا کلمہ پاک کرے گا جدو کلمے دے تقاضے پورے کرے گا اجڑا اندر تیرے شرک وڑیا نو کڈ بہت پرستی کڈ وچوں اللہ اکبر اور بات نہ توجہ فرما دینا آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرق بانائے نے لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ میرے
میرے پیغمبر فرق پان آئے نے کلمہ پڑھن تو پہلے بھی بت پرستی تے کلمہ پڑھن تو بعد بھی بتاں دی پوجا مینوں دسنا فرق کی رہ گیا اور کلمہ پڑھن تو پہلے لوکی قبراں دی پوجا کرن تو کلمہ پڑھ کے قبراں دی پوجا کرے دا مینوں دسنا فرق کی رہ گیا مصنف ابن ابی شیبہ کتاب الجہاد او کڈو نا او دی لسٹ وچوں تانوں ایک باب ملے گا باب فتح تستر بھئی حوالہ یاد رہے گا نا مصنف ابن ابی شیبہ حدیث کی کتاب ہے کتاب الجہاد باب چوکڑنے تستر دی فتح دا باب ایتھوں پڑھو حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے آپ فرما دینے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ دے زمانے مبارک دے اندر ایک اسلامی لشکر حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ دی امارت دے اندر بصرے والے پاسے گیا اتھے علاقہ تستر اتھے انانا لڑائی ہوئی اللہ نے مسلمانوں فتح دے دیتی ہے مسلمانوں نے دیکھیا ایک بڑی لمبی قبر ہے او دی پوجا ہو رہی ہے اتھوں دے لوکی جنہ جے کلمہ نہیں پڑھیا اتھوں دے لوکی قبر والے کو لاندے نے قبر والے تو اوکے بارے ویلے مدد منگ دینے قبر والے تو آکے بارشاہ منگ دینے قبر والے تو آکے مدد منگ دینے حضرت ابو موسیٰ تے اور سے آباتے تابعین نے مشورہ کی دا علاقہ مسلمانہ دی علاقہ مسلمانہ مل گیا لیکن شرک دا ڈاج بھی کہمیں انہاں نے قبر پٹی ہے وہ دے بھی چو ایک لاش نکلی ہے میت نکلی ہے جی دی میت بالکل سلامت مٹی نے کھادی نہیں تے جسم اینا لمبا ہے او دا نک ماپیا ایک ہاتھ لمبا او دا نک اور جدا نک اینا لمبا ہے او جسا کنا وڈا ہوئے گا جسا اور بات رہا توجہ فرما دینا آجے میرے دوستات ویرہ حضرت ابو موسیٰ شری رضی اللہ عنہ پریشان ہو گئے حضرت عمر نو خط لکھیا دے قاصد نو کیا تے گھوڑا دوڑا کے پہنچ جا حضرت عمر بن خطاب دے کل قاصد پہنچے خط لے کے حضرت عمر نے صورت آل پڑھی حضرت عمر فوراں کہہ دیندے نے ایک قبر اللہ دے نبیوں جو کسے نبی دی قبر ہے ایک قبر اللہ پاک دے نبیوں دے وچوں کسے نبی دی قبر ہے اور بات رہا توجہ فرمایا جے ایک قبر اللہ دے نبیوں جو کسے نبی دی قبر ہے کیوں کیا حضرت عمر نے غیب جان دے سن نہیں پھر کیوں کیا انہوں نے استدلال کیتا ہے میرے پیغمبر فرما دے نے اللہ نے نبیوں دے جسمانوں مٹی تے حرام کر دیتا ہے اللہ نے نبیوں دے اجسانوں مٹی تے حرام کر دیتا ہے لہذا ایڈا لمبا قد ہون تے لوکاں دا ہے ہی نہیں وہ دو ہزاراں سال پہلا ایڈے لمبے قد سن اگر کو عام بندہ ہزاراں سال دا دفن ہوندہ مٹی نے کھا جانا سی ہزاراں سال دا مدفون بندہ اجے بھی او دا جسم سلامت ہے اس گل دی بیم دلیل ہے اللہ دے نبیاں جو کسے نبی دی قبر ہے ان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی گندے نے جوابی خط لکھ دینے اے ابو موسیٰ تو تے ایک نال ہور بندہ لے لے اس اللہ دے نبی دی میت نو اٹھاؤ انو اٹھا کے کسے نامعلوم مقام تے لے جو اتھے قبر کر کے دفن کر کے تے مٹی برابر کر دے وہ تاکہ اس تو دا کوئی بندہ اس اللہ دے نبی دی قبر تے آکے اللہ دے نبی فوت شدہ تو مدد نہ منگے اللہ دے نبی فوت شدہ تو آکے بارشاہ نہ منگے اور پتہ کی جلیا میرے دوستہ تے ویرہ ایک کل تے ثابت ہوئی ہے کہ کلمہ پڑھن تو پہلا لوگی قبر دی پوجا کر دے سن قبر والے تو آکے مدد منگ دے قبر والے تو آکے بارشاہ منگ دے اور آج کلمہ پڑھ کے بھی لوگی قبر دے آن قبر والے تو آکے مدد منگل قبر والے تو بارشاہ منگل قبر والے تو عزت منگل قبر والے تو وزارتا منگل قبر والے تو صدارتا منگل قبر والے تو اولادہ منگل قبر والے تو
بارو بار منگن مینو دسنا اس کلمہ پڑھو اس کافر دا تے اج ہو جے کلمہ گو تا فرق کی رہ گیا میرے نبی تے فرق پان آئے کہ لوگو انہاں کلمہ پڑھن تو پہلا پوجیا قبرانو لیکن قبران پڑھ کے کلمہ پڑھ کے قبرانی پوجنیاں لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور رب العالمین سونے پیغمبر نو کا دے واسطے بھیجیا میرے آقا دے آم دا مقصد کیے تاکہ انقلاب لیان حالات بدلن جڑے قبران دی پوجا دی جہالت دے اندر ڈوبے نے انہاں نو قبران دی پوجا چھوڑا کے ایک اللہ دے پوجاری بنا دینا جڑے بتاں دے پوجاری نے انہاں تو بت چھوڑا کے انہاں نو اللہ دے پوجاری بنا دینا ایسی میرے آقا دی سلام دے آم دا مین مقصد اور میرے دوستاں تے ویلا باترا تب اتھے کر روایت پیش کر دیا تو انو کتے کوئی آکے روایت سنا کے دھوکھا پلے کھانا دے وے مستدرک کے حکم وچ ایک ضعیف روایت آندی ہے او دے وچے وے حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ نبی علیہ السلام دی قبر تے آئے تے انج منہ قبر نو لائے ہیں تے مروان نے دوروں ویکھیا کیڑا ہے تو حضرت ایوب کہنے لگے میں کسے پتھر تے لکڑ کو تے دیوار کو نہیں آیا میں نبی کو لائے ہاں یہ روایت پرلے درجے دی ضعیف جے سخت ضعیف جے مطلب تو انو یہ روایت سنا کے کو دھوکھا دے جے لو جی صحابہ بھی قبران تے آندے رہے ایک ہوندہ ہے قبر دی زیارت نو آنا یہ تے ٹھیک ہے تے نبی علیہ السلام اجازت دیتی ہے اور بات رہا توجہ فرما دے ڈایا جے میرے دوستہ تے ویرہ میں عرض کرنا کلمہ پڑھن تو پہلے لوکی قبران دی پوجا کرنا قبران والے تو آکے منگن تے آج کلمہ پڑھ کے بھی لوکی قبران والے تو آکے مدد منگن تے بارشاہ منگن اولادہ منگن پھر فرق کی رہ گیا میرے پیغمبر تے فرق پانا آئے نے فرق بدلا حالات بدلن آئے نے میرے پیغمبر تے فرق پان آئے نے فرق پان آئے نے اور بات رہا توجہ فرما دے رہا ساؤنڈ آلیا ساؤنڈ بند ہو گئی پراوا دھیان کری ذرا ہاں بات رہا اچھا ٹھیک ہے بات رہا توجہ فرما دے رہا جے میرے دوستا تے وینا میں بات عرض کر رہے ہیں فرق پان ہے فرق لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى فرق بانا فرق ایک مسئلہ اور بھی اتھو ثابت ہویا وہ کی ثابت ہویا کہ حضرت عمر بن خطاب نے بات کہی آپ نے فرمایا ابو موسیٰ ایک توت ایک بندہ اور لے لیں اس پیغمبر دی میت نو اٹھا لو اور میت نو اٹھا کے اسے نامعلوم مقام تے لے جاؤ اتھے مٹی اتھے دفن کر کے اتھو مٹی برابر کر دے وہ تاکہ ایندہ کوئی بندہ اس نبی دی قبر تے آکے نبی فوش شدہ نبی تو یہ دی قبر تے آکے اس فوش شدہ نبی تو مدد نہ منگے بارشاہ نہ منگے اور کوئی چیز نہ منگے اور پتہ چلیا میرے پیغمبر دے صحابہ دا کیدہ کیے کہ قبرہ والیاں تو منگنا جائز نہیں اس مسئلے اندر جیڑا موقف تے مسلک نبی دے صحابیاں دا آج دے دور اندر اوہی مسلک تے موقف اہل حدیث وہابیاں دا ماشاءاللہ زندہ با ایک اور مسئلہ بھی ثابت ہویا حضرت عمر کے دینے ایک قبر کی دی اللہ دے نبیاں جو ایک یار آواز نہیں آ رہی تو اڈی اللہ دے نبیاں جو ایک نبی دی قبر ہے تے نبی دی قبر کھود دی تے قبر جو کی نکلی آواز نہیں آئی نبی دی قبر کھود دی نبی دی قبر کھود دی تے قبر چوکی نکلی تے میہ زندہ نو کہیں دے نا لو تو نو تک یہ ہی نہیں پتا نبی قبران میں زندہ ہوں دینے تے میہ زندہ نو کہیں دے نا ویلو تو ہی ماندے ہی نہیں
او بھائی میت زندہ نو کہندے نے نہیں ایویں میں اڑی کردہ پھراں کوئی دوجا اڑی کردہ نہیں نبی قبراں میں زندہ نے نبی قبراں میں زندہ نے نبی قبراں میں ساڑیاں سن دے نے ساڑیاں میں پر قبر کھودی تے نکلی ہے زندہ نے پر نکلی پر ہے زندہ نے اللہ دے بندے اللہ نے تینوں عقل دیتی سوچتے صحیح ایتے کر کسے غیر نہ بھی کریں لوگاں تانے دینے تیری عقل ٹکانے میں اللہ اکبر اللہ اکبر انشاءاللہ کدے موقع ملیا نا حیات بعد الممات تے بھی گل کرانگا چونکہ جو ہن میں ادھر چھڑ پیا دیا مضمون رہ جانا ہے آج میں اتھے کرانگا پھر انشاءاللہ گل کرانگا پوری تسلح کراوانگا جن نے اعتراضات کیتے جاندے نے لو بات رہا توجہ فرمان دینا آجے عرض کر رہے ہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرق پان آئے نے لِشُكْرِ جَلَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ میرے پیغمبر فرق پان آئے نے لوگانوں شرک و جہالت دے رہے ہیں چوکڑ کے اسلام دی روشنی مان لے آن آئے نے اور میرے آقا تو پہلا جڑے لوگ کی کلمہ نہیں سن پڑھ دے ہوتے پتھران دی پوجا کریا کر دے سن پتھران دی صحیح بخاری دے اندارے کبیر تابی بیان کر دے کہتا ہے کہ ساڑی حالت ایسی کہ پتھر کو درخت کر بوت پکار رہ جاندہ سفر چوندے تے پتھر پھڑ دے انہوں پوجا لگ پہن دے تے جو اگا جان دے وہ پتھر تو سونا پتھر لب دا انہوں وہ تھی سوڑ دے اگو ہور لے لے دے پتھران دی پوجا کریا کر دینے کلمہ پڑھن تو پہلے لوگی پتھران دی پوجا کریا کر دینے اور کلمہ پڑھ کے بھی پتھران دی پوجا مینوں دسنا میرے دوستاں تے ویرہ تیرے کلمہ پڑھن دا فرق کی آیا ہے کلمہ پڑھن تو پہلا بھی پتھران دی پوجا کلمہ پڑھ کے بھی پتھران دی پوجا اور تو اڈے سے نہ میں سوال آئے گا مولی صاحب گل کرنا لی کرو کلمہ کو کیڑا پتھران دی پوجا کر دے اور پوجا سنیا جے بھائی پوجا توجہ فرما دینا آجے ہن بھی پوجا ہو رہی ہے اے بزرگ بیٹھے نے فٹ پاتھ تھے اگے انہوں صدوکڑی رکھی ہے اتو ایک منڈا آگیا ہے بابا جی اکیجے پترنگ اٹھیاں نے اینا دیڑے تھیوے نے نا آ تھیوائی عقیق پتھر دا پتر تو میں نے لگنا ہے کو خواہش آشک کہ میں ہر ایک نو نہیں ہوں دیندہ لے گفٹی سمجھ بس روپیہ دے دے 5000 آتے نو گوٹھی دینی ہے اے دے اتے تھیواڑا نا ناگ اے یقیق پتھر دا جی بزرگو ہے دی خاصیت کی ہے اے دی خاصیت کی ہے او پتر تے نو پتہ ہی نہیں او جڑے کاروے یقیق ہو ویلی دے کو موقع ہی نہیں تے جے خریدن والا کو سیانا ہوئے تے 500 پاتھیاں مارے دے سر چ تے نال نو کہے بزرگو جے اینا ہی رزق وڈان دے اے گھر پیا ہی تے تسی ایتھے گھوڑیاں دی لد کیوں پھکن ڈے ہو مینوں جو دین ڈے او گل دی کو سمجھ آ رہی ہے مینوں جو دین ڈے ہو پہ تیرے گھر 5000 دے تے تیرے گھر رزق ودائے گا تے بزرگو انہوں آپ ہی گھر رکھ لو اینا دھوکھا اینا فراڈ حضرات توجہ فرما دے ہونٹے میں نے پتہ نہیں میں کچھ 2-4 سال پہلے یا زیادہ ہو گیا گا 5 چینل ایک ہوندہ ہے ہوتے میں کئی دفعہ دیکھیا ہوتے تشہیر آندی سی جی اسی حقیق پتھر دے موتیاں دی تسبیح لے کے آئے ہیں جڑا لاکڑ لے کے آئے ہیں پھر کئی انہوں نے فراڈیت تیار کیتے ایک آئی ہے ساڑھے رشتے نشان ہوندے تے اساں جدوں دا حقیق پتھر اپنایا ہے جناب ادو دے رشتے ہون مانگ آ گئی بڑے رشتیاں دی ڈیمانڈ ہون لگ پئی ہے جناب ساڈا کاروبار نہیں چلدا اج جدوں دا سی حقیق پتھر اپنایا ہے کاروبار چل گیا ہے پھر ایک اور جھوٹا آیا جی سب تو پہلا حقیق پتھر حضرت آدم نے اپنایا کتے دلیل نہیں جھوٹ بولے ہے جی جبریل دی
شان لے کے نبی پاک تے نازل ہوئے. اتنا جھوٹ. اللہ اکبر. حضرات ذرا توجہ فرما دے ڈایا جے. حقیق پتھر دی شان کنہ بیان کیتی حضرت جبریل بیان نہیں کیتی, حضرت آدم نے نہیں کیتی. آئیے میں دسا کنے بیان کیتی ہے حقیق پتھر دی شان. سب تو پہلے البدایہ والنہایہ دے اندر پڑھ کے دیکھو. سب تو پہلے حقیق پتھر دی شان بیان کیتی ہے. تے کنہ نے کیتی ہے شام دے علاقے دے اندر. شام دے علاقے دے اندر عمالی کے قبیلہ ہے. سب تو پہلے انہوں دا ایک بابا مر گیا سی حبل. بابے دا نا سی حبل. او مر گیا بندہ انہوں دی قوم میں ذرا کو نیک گنیا جاندہ سی. مر گیا. انہوں نے اپنے بابے دی مورتی بنائی, حقیق پتھر دی مورتی بنائی, اور او مورتی نو پوجیا کر دینے. مکہ مکرمہ دے اندر جڑا حضرت اسماعیل دے سوریاں دا قبیلہ بنو جرم قبیلہ, بنو جرم قبیلے دے اتے بنو خدا قبیلے نے راتوں رات حملہ کر دیتا. انہاں نو پجا پجو کے آپ ایتھوں دے افسر تے ایتھوں دے سردار بن گئے. آخر اسے بنو خدا قبیلے دا سردار عمر بن لوحج. عمر بن لوحج کی تجارت دی غرض تے جاندہ ہے, شام دے علاقے دے اندر جاندہ ہے. اتھے جا کے ویکھیا کہ انہوں نے بابا بنایا, حبل بابا بنایا. کہا حقیق پتھر دا بنایا, او دی پوجا کر دینے. عمر بن لوحج کہندا ہے ہاں کی کرن دے ہو؟ سردار صاحب تو انہوں ہی تے دسنا چاہنے ہیں بڑی پہنچی سرکار جے. کی پہنچی ہے حقیق پتھر دا جے. اے دے چینی خاصیت تینی اے دی شان ہے. ساڑھے کاروباری نہیں مک دے, حالات بدل گئے, لہراں بہرہ ہو گئیاں, بہاراں آ گئیاں. انہیں کہا اچھا, انہیں کہا جی ڈائی کرنی آلاتی دی ڈپلیکیٹ فوٹو کاپی میں نو بھی دے دے ہو. انہوں نے بابے حبل دی ایک فوٹو کاپی بنائی حقیق پتھر دی. اے ظالم نے پھڑی, مکہ مکرمہ لے کے آیا, بیت اللہ وچ آ کے بیت اللہ اللہ دی توحید دا مرکز, ہدایت دا مرکز او دے وچ لے آ کے نے نصب کر دیتا. اور اے دی شان لوکاں وے بیان کیتی, لوکاں دی پوجا شروع کر دیتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آپ فرماندے نے میں ویکھیا کہ عمر بن لوحی جہنم دے اندر سڑ رہا ہے. میرے پیغمبر نے معراج ویل ویکھیا کہ عمر بن لوحی جہنم میں سڑ رہا ہے. ادلیاں آتلیاں ایدے پیڑ چو نکل کے ایدے دوالے اس طرح کم رہیاں نے جی میں چکی دا پڑ پیاں کم دائے. اے صحیح مسلم دی روایت ہے. آپ فرماندے نے انہوں صدا کیوں ملی ہے؟ اس واسطے ملی ہے کہ مکہ مکرمہ دے اندر بت پرستی دا آغاز کرنو والا ایوے انہیں لیا کے بوتے تھے گڑیا. اور بات رہا توجہ فرما دینا آجے, عمر بن لوحی نوے صدا مل گئی ہے. کیوں ملی ہے؟ انہیں حقیق پتھر دی شان لوکاں وے بیان کر دیتی ہے. اور حقیق پتھر دی سب تو پہلے شان شام دے عمالیک مشرکہ نے بیان کی تھی. اس تو بعد مکہ مکرمہ دے مشرکہ بیان کی تھی. حقیق پتھر دی شان تے فضیلت نہ میرے پیغمبر تو ثابت, نہ کسے صحابی تو ثابت, نہ سابقہ انبیاء دے وچوں کسے تو ثابت. اور آج دا مسلمان کلمہ پڑھن والا او تو جنہ کلمہ نہیں پڑھیا او بھی حقیق پتھر دی بڑی شان بیان کرن کہ رزق نہیں مکدا, کاروبار چل جاندہ ہے, حالات بدل جاندے. آج دا ہن کلمہ پڑھن والا کہندہ ہے حقیق پتھر اپنے کر رکھ, اے دی تسبیح دے دانے رکھ, اے دا تھیوا اپنی انگوٹھی تے لا, اے دا لاکڑ لا, تیرے گھر جو رزق نہیں مکے گا. کلمہ پڑھن تو پہلا دے جاہر, کلمہ پڑھن تو پہلا دے مشرک, او بھی حقیق پتھر تو رزق لے, حقیق پتھر نو با متبرک جانن, اے دے تو برکتاں حاصل کرن, اے دے تو رزق دی امید رکھن. آج دا کلمہ پڑھن والا بھی حقیق پتھر تو برکتاں حاصل کرے, حقیق پتھر تو برکتاں حاصل کرے, اے تو رزق دی امید رکھے. مینوں ایمانداری نہ دس تیرا تے شام دے مشرک دا فرق کی رہ گیا؟ میرے نبی تے فرق پانا ہے. فرمایا لِيُخْرِجَ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ.
نبی علیہ السلام فرق پان آئے فرق ہن پتھراں دی گل ہو رہی ہے نا میں کہنا عقیق ہوئے فیروزہ ہوئے کوئی پتھر ہوئے کی پتھر ہے آئیے میں تو نے ایک پتھر دی گل کر لگا جیڑا پتھر دنیا دا نہیں جیڑا جنت دے وچوں پتھر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے حجر اسود جنت دے وچوں پتھر آیا اے جنتی پتھر ہے جدوں آیا سی دودھ ورگا صوفے سی لوکاں دے گناہ جذب کر کے چوس چوس کے سیاہ ہو گیا میرے پیغمبر دا پروانہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس طرح بیت اللہ دے سامنے کھڑے نے صحیح بخاری ہے تے کہندے کی نے اعلم انکا حجر لا تنفع ولا تضر اے حجر اسود میں جاننا تو ایک پتھر ہے نہ تو نفع دینا نہ نقصان دینا میں تینوں چوبدا اس واسطے نہیں کہ میں عزت دے گا میں تیری چوبدا اس واسطے نہیں کہ رزق ملے گا میں تیری چوبدا اس واسطے نہیں میں فائدہ ہوئے میں کو دنیا دا نفع ملے گا اور سن میں تیرے تو ڈردا بھی نہیں تو میرا نقصان کرے گا تو ایک پتھر ہے نہ نفع دا مالک نہ نقصان دا مالک میں تینوں صرف اس واسطے چومنا کہ تینوں چومنا میرے نبی دی سنت ہے میں سنت سمجھ کے چوم رہا سنت عمل کرم دا ثواب ہے نہ تو نفع دا مالک نہ نقصان دا مالک میں کہنا کیڑا دنیا تے پتھر جڑا حجر اسود تو زیادہ شان والا حجر اسود دے بارے حضرت عمر نے کہا دیتا نہ نفع دیندہ نہ نقصان دیندہ اور ایڈا اللہ پتھر جڑا جنت دے ویچوں آیا جنہوں میرے پیغمبر دے ہوٹ مبارک لگ دے رہے صحابہ چون دے رہے وہ پتھر ہے پتھر جو نبی چون دے رہے وہ پتھر نفع نقصان دا مالک نہیں لیکن مسلمانہ تیری عقل دے پردہ باندیتا شرک نے تو کمیں کہ ایک پتھر رزق وداندہ ہے پھر او دے وے جا برکت ہے نا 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 اور رزق کوئی پتھر نہیں بداندہ کون ہے اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ رب العالمین نے قرآن پاک اندر بیان کر دیتا ہے کہ رزق نو اپنے بندیاں دے رزق نو ودانا تے کٹان والا کون ہے آواز نہیں آئی کون ہے رزق نو ودان والا کٹان والا کون ہے ہر ایک نو ہر ایک دی طبیعت دے مطابق او دے تھان ٹکانے تے رزق پہنچان والا کون ہے صرف اللہ ہی مشکل کشا دوستو صرف اللہ ہی مشکل کشا دوستو سبدا حاجت روا ایک خدا دوستو صرف اللہ ہی سب نو کھیلا من والا رزق ہر گھر نو ہر تھا پہنچا من والا کیڑا پتھر چ ہووے کا کھامن والا دیندہ اوتھے بھی ککھا کڑا دوستو صرف اللہ ہی مشکل صرف اللہ ہی مشکل میں توڑا شوق نہیں شیر سناندہ میں رہ نہیں دینا شیر نعرہ تکبیر اللہ اکبر حاجت روا مشکل کشا اے خدا اے خدا حاجت روا مشکل کشا اے خدا مرکزی جمعیت اہل حدیث پاکستان زندہ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب نعرہ تکبیر ماشاءاللہ تو اڈے ایڈے وڈے اجتماع ہو ماشاءاللہ قاری خورشید عالم صاحب اللہ سے توفیق لمبی زندگی دے انہاں کلیاں دی آواز ود گئی اللہ اکبر اللہ اکبر اور باتنا توجہ فرما دے رہا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہاں کہ فرق پانا فرق میرے پیغمبر فرق پانا ہے لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور رب العالمین فرما دینے چھوڑے پیغمبر اسلام فرق پانا ہے فرق پانا ہے تو کلمہ پڑھن تو پہلا بھی لوگاں دا عالم کلمہ پڑھ کے بھی ایسے کم کیتے جانتے فرق ہی رہ گیا ہے ایک روایت تو بڑا
لوکاں نو بھلیکھا پی جاندا ہے. اور روایت کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی پاک نے صحابہ نو مخاطب کر کے فرمایا مینوں تواڈے اندر ہن شرک دے آون دا ڈر نہیں مینوں ایویں کہ دنیا دے فتنے چ مبتلا نہ ہو جاؤ. کئیاں لوکاں نے دا ترجمہ بدل لیا. دیکھو جی نبی پاک نے فرما دیتا میری امت دے اندر شرک نہیں آئے گا. حضرات علم خیانت نہ کیتی جائے. میرے پیغمبر نے امت دے لفظ نہیں بولے. اتے خاص صحابہ نو میرے پیغمبر مخاطب کر کے گیا. جتوں تک امت دا مسئلہ ہے سنن ترمذی سنن ابی داؤد دے اندر میرے پیغمبر فرماندے نے اتنی دیر قیامت قائم نہیں ہوئے گی جتنی دیر تک میری امت دا گروہ بت پرستاں نال مل کے تے بتاں دی پوجا نہیں کرے گا. ہن دسو ہاں جیڑا بتاں دی پوجا کرے کیا او شرک نہیں تے امت والا شرک آیا کہ نا. یہ چنگا کئیاں دھوکھا دیتا ہے جی امت تے شرک نہیں آ سکتا. جڑا شرک کرے پاویں کلمہ پڑھن والا بھی کرے وہ مشرک ہی ہے. اس واسطے میرے دوستاں تے ویرا میں تنو اللہ دا واسطہ دے کے کہنا اپنے اندر فرق پا لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور. فرق پا ہن بات نہ توجہ فرما دے رہا ہے. تے کئی میرے بھرا ایہوریاں گلاں سامنے رکھ کے او یار سارے جنہ بھی کلمہ گوئے ہر پیچھے نماز ہو جاندی ہے ہر پیچھے پڑھ لیا کرو. نہ دوستاں تے ویران ذرا توجہ فرمانا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ رائے را جان دے نے دے نال ساتھی ہے اذان دی آواز دی چل پتر مسیح تے نماز ہی پڑھائی ہے. اتوں دا بانگا جڑا ہے انہیں اذان پہلو کہہ لئیے لیکن اذان تو بعد پھر وہ کلمات پہ لٹاندا ہے حی علی الصلاۃ حی علی الصلاۃ الصلاۃ الصلاۃ. لوگوں نماز والا جو نماز وال. حضرت عبداللہ بن عمر فرماندے نے دین میں نواں کام شروع کر چلو پتر نکلیے اساں اس بیتی دی مسیح تے نماز ہی نہیں پڑھنی. اللہ اکبر اللہ اکبر. پیارے ہو عقیدہ درست ہوئے امام عقیدے صحیح عقیدے والا ہوئے. اگر امام دا عقیدہ باطل ہے اپنیاں نمازاں نو ضائع نہ کر لیا جے. اگر عقیدہ باطل امام دا اس واسطے امام جڑا صحیح العقیدہ ہوئے. بات طرح توجہ فرما دے رہا جے میں گل اختصار مختصر کردہ موقع کیونکہ ٹرین کھلودی تے دو چار ٹیشن لنگی جاندی ہے نا اور بات توجہ فرما دے رہا جے میرے دوستاں تے مینوں پتہ ہے مولانا مزمل الدین صاحب تشریف لائے نے اس گل دا اشارہ کہ ہن تو بھائی بس کر لو میں ہن بس کر لگا. لو بات نہ توجہ فرما دے آیا جے اللہ اکبر. میں عرض کر دیتا فرق لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات الی النور. فرق پانا ہے ہن فرق دا پانا ہے میرے دوستاں تے ویراں میں چلدیاں چونکہ گل چھڑ پئی ہے بھی گل کر دیواں. میرے پیغمبر دی حدیث سنن ابن ماجہ دی آقا فرماندے نے سایالیاں امرکم ان قریب تہاڈا ایک معاملہ پیش آئے گا. قوم ایسی قوم آئے گی یطفئون سنتا ویعملون بالبدعۃ. ایسے لوگ آن گے جڑے نبی دیاں سنتانوں میں ڈان گے تے بدعتاں دے عمل کرن گے. وَيُؤَخِّرُونَ الصَّلَاةَ عَن مَّوَاقِيتِهَا. نبی پاک علیہ السلام فرماندے نے او لوکی نمازاں نو انہاں دے ٹائم تو لیٹ پڑھن گے. ہن غلط نہ توجہ فرماندے رہا جے نبی پاک علیہ السلام دی حدیث دے مطابق او لوکاں دی او لوکی کی نے نمازاں نو انہاں دے ٹائم تو لیٹ پڑھن گے سنتاں نو مٹان گے تے بدعتاں تے عمل کرن گے تے سنت نو مٹان دی لوڑ کی پئی ہے. اس واسطے لوڑ پئی ہے جدوں بدعت آندی ہے اپنا ٹھکانہ
بنان واسطے سنت نو تکا دے کے پرا کر دیے کیوں جے سنت بھی اوتھے رہے تے پھر بدعت نے کتھے آنا ہے سنت جدو بدعت آندی ہے سنت نو ہٹاندی ہے اسے واسطے دین اندر نواں کم کرنے والا بندہ اللہ تو دے پیغمبر نو اینا برا لگتا ہے میرے پیغمبر فرماندے نے من مشا الی صاحب بدعت لیوکرہ فقط آن علی حدم الاسلام فرمایا جیڑا بندہ کسے بدی بندے کو گیا ہے او دی تعظیم کردہ ہے حوصلہ فضائی کردہ ہے نبی علیہ السلام فرماندے نے انہیں دین نو ٹان ویچ او دی مدد کیتی ہے کیوں کیڑا دین وے نوے کم کردہ ہے دین نو ٹان دے دین نو گران دے یہ دی ایک دو مثال دے کے گل مقامہ چونکہ حضرت شاہ صاحب تشریف لے آئے نے کیمیٹان دے دین نو مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کلو صحابہ نے پوچھیا سونے پیغمبر جی کیفا نصلی علیکا یا رسول اللہ ایزان نخنو فی صلاتنا سونے پیغمبر تے دسونا اسی توڑے تے درود کیویں پڑھیے جدو اسی اپنی نمازاں دے وچ ہوئیے ایتھے ہن صلاۃ دا لفظ آیا ہے صلاۃ الظہر صلاۃ العصر صلاۃ المغرب صلاۃ العشاء صلاۃ التطوع صلاۃ الوتر صلاۃ التراویح صلاۃ الجنازہ کوئی بھی صلاۃ ہے جتے صلاۃ دا لفظ آیا اوتھے درود کیڑا نبی پاک فرماندے نے قولو اللہم صلی علی محمد میرے پیغمبر نے درود ابراہیمی پڑھ کے دسیا پتہ چلیا جیڑی بھی نماز پاویں نماز جنازہ فرضی ہے نفلی کوئی نماز ہے او دے اندر درود ابراہیمی میرے پیغمبر دی سنت ہے لیکن ایسے لوگ کی آنگے یتفعون سنتا ویعملون بالبدعت او سنت نو ہٹانگے او دی جگہ تے بدعت لے آنگے اور ایسے بھی میرے آگے پرا میں گل انہاں نو تانے واسطے نہیں کر رہا میں انہاں نو اٹیک نہیں کر رہا بلکہ فکر دلا رہا کہ پراؤ اپنی کام نو ویکھ لو کتے تسی تے نہیں اس فتوے دی ذات وچ چارے جڑا میرے نبی نے لا دیتا ہے کہ یتفعون سنتا ویعملون بالبدعت ہن آ گیا نواں کام جی جنازے اندر درود ابراہیمی نہیں پڑھنا جڑا میرے نبی دی سنت ہے اونوں پیچھے ہٹا دیو او دے تے ہن نواں لے او جڑا حدیث تو ثابت نہیں او جڑا اگے لفظ آ جاتا صلیتا وسلمتا وترحمتا ہن سنت نو ہٹایا سنت نو مٹایا او دی جگہ تے بدعت تے عمل کمایا پیاریو نبی علیہ السلام نو تے اللہ نو لوکی ذرا جتنے بھی پسند نہیں جڑے دین میں نوے کام کرنا لہذا جڑا بندہ شرک دا عقیدہ رکھے شرکی عقیدہ رکھے یا بدعات کرے یا بدعات دی دعوت دے وے پیاریو ایسے امام دی پیچھے نماز تو ذرا پریز کرے آجے امام جڑا صحیح العقیدہ ہوئے اللہ مینو تو انو سارے انو دین نو سمجھن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.